بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا لم تستحی فاصنع ما شئت۔ دس اج دنیا دیاں لوکانوں دس اج دنیا دیاں لوکانوں تیری کیڑی سناواں میں گل مسلم ناؤ آن رہی ناؤ شان رہی نہ ایمان دیو تھر تھل مسلم۔ جدو ہوندا سی تیتھوں گناہ کوئی بنا رب نہیں سی ہو
اور پناہ کوئی، اور ربنا ظلمنا دے نعرے تھی، ربنا ظلمنا دے نعرے تھی، ہو گیا عرش عظیم وی حل مسلم، اور دس اج دنیا دیاں لوکانوں تیری کیڑی سناواں میں گل مسلم، نہ او شان رہی نہ او آن رہی، نہ ایمان دیو تھر تھل مسلم۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، مسلمان شیطان دی ہتھاں دی اندر اس قدر جا چکے کہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث اور اللہ دے قرآن اس انداز نال کانڈ کی تھی کہ مقصد یہ سی کہ شیطان دے نال اسی حالت جنگ اندر رہندے، مگر اسی شیطان دی صف دے اندر کھڑے ہو کے او دے اسی سپاہی بن کے رب رسول دے نال جنگ کرنے واسطے تیار ہو چکے۔ جبکہ جدو اللہ رب العزت نے اس شیطان نو جنت دے وچوں کڈے ہے تو اس شیطان جدو جنت دے وچوں نکلیا نا تے انہیں عرشاں والے رب دے سامنے قسم چکی، کہندا مینوں تیری عزت دی قسم ہے، مینوں تیری جلالت اور کبریائی دی قسم ہے کہ میں انہاں نوں ضرور گمراہ کرانگا، میں انہاں دیاں آرزوؤں دے جال دے اندر پھنسا دیاں گا۔ شیطان نے بڑے بڑے اوچھے ہتھ کنڈے استعمال کیتے نے، مگر جو سب تو بڑا رشتے جناب اس دا ہتھ کنڈا چلیا معاشرے دی اندر او بے حیائی عریانی اور فحاشی تے مبنی سارے دا سارا مواد ہے۔ آج میں تواڈے سامنے بے حیائی دے متعلق صرف یہی کہاں گا کہ اللہ دے ہاں بے حیا مرد اور بے حیا عورت دا کوئی مقام اور مرتبہ نہیں۔ اللہ دے نال جنہ ذریعہ دے نال تعلق قائم کیتا جاندہ ہے اونا وچو ایک بہترین طریقہ جڑا جا بہترین ذریعہ او شرم و حیا دا ذریعہ ہے۔ جدو حیا دا کنیکشن خراب ہو جائے سمجھ لینا انسان دا اللہ دے نال محبت والا رشتہ ختم ہو گیا ہے۔ جدو انسان جو حیا مک جائے، یا دوسری طرح سمجھئے ایک گلاب دا پھولے، چمبیلی دا پھولے یا کوئی اور ایسا خوشبودار پھول، جنی دیر تک او دے جو خوشبو آ رہی ہے اسی انہوں اپنے ناک نہ لگانے ہیں، اپنے لباس دے نہ لگانے ہیں، گھر اندر رکھنے، جدو دے اندر وہ خوشبو ختم ہو جائے
جویں اس پھل دی قدر و قیمت نہیں رہ جاندی، یاد کر لو ایویں جس بندے چو حیا مک جائے اس بندے دی اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں رہ جاندی۔ غور کرنا، ذرا توجہ کرنا، میرے تیرے اس معاشرے دے اندر سانو جناب اے ہوئی معاملہ اور مسئلہ حل کرن اندر بڑی دقت پیش آ رہی ہے کہ بے حیا ہوندا کون؟ بے حیا نو اسا شاید یہ سمجھے بھی وہ سر تے سنگ ہونگے، یا بے حیا پاکستان چ نہیں ہوندے، وہ یورپ وچوں لبدے نے، غیر مسلم ملکاں دے اندر بے حیا ہوندے نے، یا کسے دوجی مخلوق دا نہ ہے، بلکہ ہر او شخص بے حیا ہے جیڑا غیر محرمہ دے نال ٹیلی فون رابطے رکھدا ہے، تنہائی اختیار کردا ہے، بازاری عورتاں دے نال تعلق قائم رکھنے والا، اپنی بیوی بہو بیٹی نو ننگے منہ گھر تو باہر نکالنے والا، حیا سوز گانے ڈرامے ویڈیوز فلماں دیکھنے والا، زبان دے وچوں زو مانا گفتگو کرنے والا اور گندے بےہودہ مذاق کرنے والا بندہ بے حیا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کائنات دی اندر بسنے والے انسانوں غور کرنا، اللہ رب العزت دا قرآن سورہ الفرقان ہے، جیڑا بے حیا انسان ہوندا ہے او اپنا معبود اپنے جناب نفس نو بنا لیندا ہے، او خالق کائنات دا شریک ٹھہراندا ہے۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہا جے، غور کرنا، فرمایا ارائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ اللہ فرماندے نے سونیا محبوب آئے او بندہ جن نے اللہ نو چھڑ کے اپنی خواہشات اپنے نفس نو اپنا معبود بنایا ہے، اللہ نو چھڑ کے تے اپنے نفس دی پوجا پیا کر دے او دے کہے تے پیا چل دے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نہیں، اللہ دا قرآن سورہ الاعراف آیت نمبر 33 فرمایا قل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن۔ پاک پیغمبر تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں، فرمایا میرے پیغمبر نہ لوگانو کہو میرے رب نے بے حیائی تو ہاڑے تے پوشیدہ تے کھلے طور تے حرام کر دیتی ہے۔ جڑا بندہ بے حیائی کر دے وہ بندہ حرام کارے، وہ بندہ حرام خورے۔ اللہ دا قرآن کہندا ہے وہ حرام دا مرتکب ہو رہے ہیں۔ فرمایا انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن۔ وہ بھامے ظاہری گفتگو ہووے یا پوشیدہ گفتگو ہووے، کئی بندے ایو جا جملہ بول جاندے نے جدے مانے دو تین بن جاندے نے، او دے وچوں بے حیائی دا پہلو بھی نکل دے، او دے وچوں جناب حقیقت مبنی پہلو بھی نکل دے۔ اللہ دا قرآن کہندا ہے نہ ایو جی ظاہری گل کرنی ہے نہ پوشیدہ ہی گل کرنی ہے، اے میں اللہ نے تہاڈے تے حرام کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان شرح سننا، کنز العمال مشکات المصابی دے اندر حدیث صحیح میرے پاک پیغمبر فرمان دینے، جڑا بندہ بے حیا ہے او بندہ بے ایمانی دی موت مارے آ جاندا جے۔ فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ۔ پاک پیغمبر فرمان دینے لوگوں جیڑا بندہ فرمایا بے حیائی کرنے والا ہے بندہ مومن نہیں ہو سکدا، وہ بندہ کامل ایمان والا نہیں ہو سکدا۔ غور کری سونے
توجہ کرنا میرے پاک پیغمبر فرماندے نے الحیاء والایمان الحیاء والایمان قرن جمیعا فاذا رفع احدهما رفع الاخر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو حیات ایمان دو میں کٹھیاں چیزاں نے حیات ایمان لازم تے ملزوم چیزاں نے جدے اندر حیا ہوئے گا او دے اندر ایمان بھی ہوئے گا پاک پیغمبر فرماندے نے جدے وچوں حیا مک جائے گا ایمان آپ ہی مک جائے گا فرمایا ایمان آپ ہی مک جائے گا اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے دوسری حدیث اندر میرے نبی فرمان دینے الحیاء من الایمان فرمایا حیا ایمان دے وچوں اگر ایمان دے اندر حیا کوئی نہیں تے ایمان نہیں رہ جاندہ اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرین ان میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ بے حیا بن جاندہ ہے انہوں پھر نیکی تے برائی دی تمیز رہ جاندی انہوں پھر اے نہیں پتا رہندہ بیا میں کی کر رہے ہیں اے جائز ہے نجائز ہے اے حلال ہے یا حرام ہے غور کر رہا ہے میں پاک پیغمبر علیہ السلام دی حدیث پیش کر رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر حدیث نمبر 6120 نمبر تلاوت کرنے لگا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اذا فاتک الحیاء فسن ما شئتا دوسری روایت فرمایا اذا لم تستحی فسن ما شیطا میرے نبی فرماندے نے جدو بندے چو حیا مک جائے پھر بندہ جو مرضی کردہ چلا جائے انہوں پرواہی کوئی نہیں تیری میری زبان اندر لا لئی لوئی تے کی کرے کوئی اللہ اکبر اللہ پھر کون سانوں کو پوچھن والا ہے میری مرضی میں جو مرضی کردہ پھرا اللہ اکبر اللہ ایو ناراج میرے تیرے معاشرے دے اندر چال نکلے ہے میرا جسم تے مرضی بھی میری ہے آج تو نہیں 1400 سال پہلے میرے مصطفیٰ نے فرما دیتا ہے اذا لم تستحی فسن ما شئتا پہلو دوریاں بکلاں لیاں جاندیاں سن اللہ اکبر اللہ قرآن کہندہ یدنین علیہن من جلابیبہن جدو بیبیاں گھروں نکل دیاں سن تے اپنے آپ نو ڈھانپ کے نکلیا کر دیاں سن پھر وہ دوریاں بکلاں مکیاں تے چھوٹیاں چادراں جیاں آ گئیاں وہ دوپٹے سراں تے آ گئے پھر دوپٹے اترے حیا اندر اور کمی آئی تے سراں تے سکارف آ گئے پھر اور حیا دے اندر کمی آئی تے سٹالر آ گئے او بی بی موٹر سائیکل تے بیٹھی ہو بے تے سارا جسمی ننگے کوئی پرواہ نہیں بس مڑا ساجے ہمارے اجی میں کڈ کے ٹی کرن واسطے جا رہی ہے اللہ اکبر اللہ اے پردے دا مانا نہیں دے اللہ اکبر اللہ تھوڑا جے اور ایڈوانس دور آیا ہے تے جناب دوپٹے گلاں دے اندر آ گئے تو تھوڑا جا اور ایڈوانس دور آیا ہے وہ دوپٹے بھی اتار کے گھر اندر رکھ دیتے نے تے ہتھاں تے پلے کارڈ چک لینے اذا لم تستحی فسن ما شئتا وہ جدو حیا مک جائے پھر بندے نو کوئی پرواہ نہیں میں کیڑے پاسے منہ کر لیا تے کدھر نہیں کر لیا اللہ اکبر پھر میرا جسم میری مرضی کوے تاں دی مرضی کیوں جدو حیا ہی مک گیا ہے پھر وہ کوے میں اپنے باپ دی خدمت نہیں کرنی تے او دی مردی کیوں حیا ہی مک گئے وہ کہے میں خامن دی عزت نہیں کرنی تے او دی مردی جدو حیا ہی مک جائے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر فرمان دینے اذا لم تستحی فسن ما شئتا جدو حیا مک جائے پھر کوئی پرواہ نہیں اللہ اکبر اللہ میاں صاحب تیری بیٹی گھر اندر بیٹھی او دے کول موبائل کیوں ہے کاری
حساب گھر دے اندر ہی ہے نا کیڑا باہر جا رہی ہے او میرے ویرا تو چار دیواری دے اندر بند کر کے بھی بٹھا دے ہاتھ اندر موبائل دے دیو پوری دنیا تے راج پہ کر دیے او وکھری گل ہے تیری غیرت نو سیکا نہیں لگدا کیوں اذا لم تستحی فصنع ما شئت جدو حیا مک جائے پھر کوئی پرواہ نہیں جدو حیا مک جائے پھر کوئی پریشانی ہی کوئی نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو حیا کیوں ضروری ہے اللہ اکبر شرم و حیا کیوں ضروری ہے اللہ اکبر جامع ترمذی دے اندر حدیث نمبر 1974 ہے فرمایا ما کان الفحش فی شیء الا شانہ وما کان الحیاء فی شیء الا ذانہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر بندے وچوں حیا مک جائے تے دی خوبصورتی بھی مک جاندی ہے بے حیائی بندے دی خوبصورتی کھو لیندی ہے بے حیائی او لکھ بندہ جناب جعلی قسم دیاں چیزاں استعمال کرے کتے جناب بیوٹی کریمہ استعمال کیتیاں جا رہی نے کتے فیس واش استعمال کیتے جا رہے نے کتے کچھ استعمال کر کے معاشرے دی اندر اپنے آپ نو خوبصورت کر کے پیش کیتا جاندا ہے اوے بلیڈ دی مشہوری دینی تے عورت دے رہی ہے صابن دی مشہوری دینی تے عورت دے رہی ہے شیمپو دی مشہوری دینی تے عورت دے رہی ہے اور انہوں خوبصورت کر کے پیش کیتا جا رہے ہے پاک پیغمبر فرماندے نے ما کان الفحش فی شیء الا شانہ جننے مرضی لائٹاں چلا کے خوبصورتی بنا لیں جنہ مرضی اس نو جمال دی اتے ترکاؤ کر کے چھڑکاؤ کر کے وکھا دیں مگر اللہ فرماندے نے میرے مصطفیٰ دی زبان چو الفاظ نکلوائے فرمایا میں رب خوبصورتیاں ختم کر دینا میں رب عزتاں ختم کر دینا اللہ اکبر کنجر خانہ ہی جنہ مرضی کر لو دولت دنیا بھی جنی مرضی کما لو دنیا پینا آخرت بھی ہر چیز اللہ چھین لے گا فرمایا وما کان الحیاء فی شیء الا ذانہ فرمایا جس بندے اندر حیا ہوندے اللہ انہوں خوبصورت بنا دیندے اللہ دی عزت اندر اضافہ کر دیندے اللہ دیاں شانہ بلند کر دیندے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر جڑا بندہ بے حیا ہے فرمایا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْفُحْشَاءَ فرمایا اللہ ایو جے بندے نال محبت نہیں کردا اللہ ایو جے بندے نال پیار نہیں کردا جڑا بندہ بے حیا ہے جدیاں حرکتاں بے حیائی والیاں جدی زبان چو الفاظ نکلن تے بے حیائی والے جدہ طور طریقہ تے بے حیائی والا ان غور کریوں سونیا توجہ کرنا مینوں آج کیوں بات کرن دی ضرورت پیش آئی ہے میرے تیرے معاشرے دے اندر عرشاں والے رب دے عذاب انج کر کے برس دے ہوئے نظر آ رہے نے میرے تیرے اوپر سایہ کیتے ہوئے نظر آ رہے نے اللہ دی قسم کوئی پتہ نہیں ہو کس گھڑی دے اندر ہو دے عذاب دا کوڑا برس جائے اجے تی اسی بارشاں دے پانی نو برداشت نہیں کر سکے اسی تی اجے وسن والیاں بارشاں نو برداشت نہیں کر سکے پاکستان دا 60% حصہ تے بارشاں ہی کھا گئی نے اللہ اکبر تو ساڑے ملک دے اندر ایک اور رب دی نافرمانی تے اللہ دی جنگ واسطے عداوت تے دشمنی دے اندر ایک بل میری تیری سینٹ تے اسمبلیاں چو پیش کر کے ساڑے سامنے لے آندہ گیا ہے جیڑا بے حیائی تے مبنی ہے جیڑا فحاشی تے مبنی ہے جیڑا عریانی تے مبنی ہے جدی وجہ کر کے معاشرے دی اندر رب دا کہر برسے گا جدی وجہ کر کے معاشرے دی اندر رب دا عذاب برسے گا جدی وجہ کر کے عرصہ والے رب دی ناراضگی سامنے آئے گی اور میرے ویرو سی کنے کو عذاب برداشت کرن جو گئے ہیں اللہ دی قسم انسانیت کیڑی شیب ہے اللہ رب العزت دے سامنے ٹکن والی اللہ رب العزت تے کن کوے تے فیا
यकून हो जाना है। ये आकड़ां सारियां ही मुक जानियां ने। ये हुकूमतां सदा बंदे कोल नहीं रहनियां, ये सदा कुर्सियां बंदे कोल नहीं रहिंदियां। जेड़ी कुर्सी दे बलबोते ते अज अरशां वाले रब नाल ऐलाने जंग कीता जा रहा है, जेड़ी कुर्सी दे बलबोते ते पाक पैगंबर दियां हदीसां दा मजाक उड़ाया जा रहा है, जिस कुर्सी दे बलबोते ते अज अल्लाह दे कुरान दियां आयतां नूं चैलेंज कीता जा रहा है। अल्लाहु अकबर। आ मैं हदीस तेरे सामने पेश करा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान सुन। इब्ने माजा दे अंदर हदीस नंबर 4019 तिलावत करन लगा। मेरे नबी फरमांदे ने लम तज़हरिल फाहिशा फी कौमिका तु हत्ता युलिनु बिहा इल्ला फशा फीहिमुल औजा अल्लती लम तकुन मज़त फी असलाफिहिम अल्लज़ीना मज़ू। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने एक वक़्त आएगा मेरी उम्मत के अंदर, फरमाया ज़िनाकारी आम हो जाएगी, ज़िना भी होएगा हत्ता युलिनु, हत्ता युलिनु। लोग ज़िना भी करनगे ते अलल ऐलान करनगे, लोग ज़िना करनगे ते अलल ऐलान डंके दी चोट ते करनगे। ओ यार इहदे नालों वड्डा डंके दी चोट ते अलल ऐलान ज़िना दा पैगाम दिता जा रहा है। अल्लाहु अकबर। ला किसे दी बेटी ते बेटा है जनाब पार्क दे अंदर रंग रलियां मनांदे रहन, पुलिस नूं हक नहीं उन्हां कोलों पुछ लवे तुसी कौन हो तो कित्थों आए हो। अल्लाहु अकबर। जेड़ा पुछेगा वो अपने आप नूं ही अल्लाहु अकबर कानून दी गिरफ्त दे अंदर देगा। मेरे पाक पैगंबर फरमांदे ने लोगों जिस कौम दे अंदर बेहयाई ते बदकारी आम हो जाएगी, पाक पैगंबर फरमांदे ने हत्ता युलिनु भी फरमाया अलल ऐलान ते खुलम खुला बुराई ते बेहयाई कीती जाएगी। फरमाया इल्ला फशा फीहिमुल औजाउल्लती लम तकुन मज़त फी असलाफिहिम। फरमाया अल्लाह इन्हां दे अंदर ऐसियां ऐसियां बीमारियां पैदा कर देगा जड़ियां इन्हां दे प्यो दादे ने सुनियां भी नहीं होणगियां, जेड़ियां इन्हां दे प्यो दादे ने सुनिया भी नहीं होनियां। अल्लाहु अकबर। इंसानां दियां बीमारियां ते है ही है ने। आए करेला साढ़े कोलों अनकरीब ही गुजरे है जानवरां दी बीमारी दे अंदर। अल्लाहु अकबर। अल्लाह डॉक्टर हकीमां ने हाथ जोड़ दिते ने, समझ ही नहीं आ रही कि यो जे हालात बन गए ने। अल्लाहु अकबर। लाओ सोने गौर कर जरा तवज्जो करना। अल्लाह दी कसम मेरा ईमान है सूरज मशरक दी बजाय मगरब विचों तलू हो सकदा है, जमीनों आसमान दा निजाम तबाहो बर्बाद हो सकदा, पर मेरे मुस्तफा दी जुबान चो निकली गल गलत हो सकती। फरमाया वो गलत नहीं हो सकती। इत्थे बदकारी और बेहयाई अलल ऐलान बेहयाई, बेहयाई कर आया रात दे अंधेरे दे अंदर, फिर आके यारां विच बह के बयान करदा है जिवें फलां दी इज्जत बर्बाद कर आया, फलां दी बेटी दी इज्जत बर्बाद कर आया। और मेरे वीर करज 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 करज, अज तू किसे दी इज्जत बर्बाद करके आया, इंतजार कर उन्नी देर तक तेरियां इन्ना अखां ने मौत दियां झलकियां नहीं वेखनियां जिन्नी देर तक ये हालात तू आप नहीं वेखेगा। ये तेरियां अखां वेखणगियां भी मेरे घर अंदर काम हो रहा है, केड़ियां सोचां दे अंदर असीं फिरने आ। पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने लोगों अल्लाह इहो जियां बीमारियां नादल करेगा जड़ियां इन्हां दे प्यो दादे ने सुनियां भी नहीं होणगियां। 2018 तो लै करके अल्लाहु अकबर हुण तक के बेले से प्रोसीजर दे विचों गुजरदा पिया है, किते सैनट दे विचों पास हो रहा है, किते असैम्बली दे विचों पास हो रहा है। हुण आवाज़ क्यों इन्नी उठी है? अल्लाहु अकबर बिल ते उदों दा ही पास हो गया है। अल्लाहु अकबर हुण आवाज़ तां उठी है। सैनेटर मुश्ताक अहमद जमात इस्लामी दा एक मिंबर है, उन्हें जनाब अदालत दे अंदर दावा दायर कीता है
جی دے اندر لکھیا کچھ وے دسیا کچھ گیا ہے۔ اللہ اکبر، انہیں بھنگ پی کے ستے پے سن سینیٹر، جدے وچ نون لیگ دے بھی ہے سن، پی ٹی آئی دے بھی ہے سن، پیپل پارٹی دے بھی ہے سن، کئی ساڑی جماعت اہل حدیث دے بھی داڑیاں لچکا کے بیٹھے ہوئے سن۔ اللہ اکبر، سارے ہی سکھ دیاں نیندراں ستے سن، جنہاں نے کلمہ چلا دیتیاں جی بالکل ٹھیک ہے، بالکل چلن دے کوئی پرواہ نہیں۔ اللہ اکبر، ہن جدو حالات سامنے آئے نے، ہن اکھاں کھلیاں، اب پچھتائے کیا ہو جب چڑیاں چن گئی کھیر۔ اللہ اکبر، ہن نیندوں بیدار ہوئے تے کیا ہوئے، مگر میرا تیرا حق اے وے، میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، فرمایا ادارہ منکرن فلیغیرہ بیدہ فإن لم یستطع فبلسانہ فإن لم یستطع فبقلبہ ذالک اضعف الایمان۔ میرے پاک پیغمبر فرماندے نے تواڈے وچوں کوئی بندہ برا کام ہوندا ویکھے، سب تو پہلے اپنے ہاتھ دے نال روکو، اپنے بازو دی طاقت دے نال انہوں روکو، اگر اے دی طاقت نہیں رکھ دے جے تے اپنی زبان دے نال انہوں ضرور برا کہو، جے اے دی بھی طاقت نہیں رکھ دے پھر سب تو کمزور ایمان دی نشانی اے وے بندہ انہوں دلوں تے برا سمجھے، بروں تے برا اظہار کرے نا بھی جناب بہت برا کام ہویا ہے۔ اللہ اکبر، غور کر سونیا توجہ کرنا، اللہ اکبر، او دیاں شکاں میں پڑھ کے سناواں، اللہ دی قسم پیراں تھلو زمین نکل جاندی ہے۔ اللہ اکبر، جو کچھ اس بل دی اندر لے آندا گیا ہے، اللہ اکبر، بیرا روی دا شکار کیتا گیا میری نوجوان نسل نو۔ اللہ اکبر، غور کرو سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر فرماندے نے جدو اس حد تک لوگاں دے اندر بے حیائی عام ہو جائے گی، اللہ اکبر، فرمایا پھر اللہ انہاں دے اندر طاعون دیاں بیماریاں نازل کرے گا، پھر اللہ رب العزت ایسیاں بیماریاں بھیجے گا جڑیاں انہاں دے پیو دادے نے سنیاں بھی نہیں ہونیاں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان جامع ترمذی میرے ہاتھ دے اندر ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں جدوں ایو جے حالات بن جان گے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر، فرمایا فَلْيَرْتَقِبُ عِنْدَ ذَلِكَ رِيحًا حَمْرَاء، فرمایا ادوں لال اندھیریاں بھی چلیا کرن گیاں، فرمایا وَزَلْزَلَةً تے ادوں زلزلے بھی آن گے، وَخَسْفًا وَمَسْخًا وَقَذْفًا، فرمایا انہاں نوں زمیناں اندر دنسایا جائے گا، انہاں دیاں شکلاں تبدیل کر دتیاں جان گیاں، انہاں تے پتھراں دیاں بارشاں کیتیاں جان گیاں، فرمایا وَآیَةٍ تَتَابَعُ کَنِظَامِ بَالِقُ یَسِلْکُہُ، میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں قیامت دیاں نشانیاں تے رب دے فتنے تے عذاب انہاں تے پھر انج آن گے جویں تسبیح دا تاگا کٹ دیو تے من کے زمین تے ڈگن لگ پیندے نے۔ ایک فتنہ آیا ہے جے گزریا نہیں دوسرا آ رہا ہے، دوسرا نہیں تے تیسرا آ رہا ہے، کیوں؟ عرشاں والے رب دی ناراضگی مول لے لئیے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں جڑا بندہ بے حیا ہوندا ہے، اللہ اکبر، فرمایا الفاحشۃ دلیل علی سوء خاتمتہ، فرمایا لوگوں جڑا بندہ بے حیا ہے او دا خاتمہ بڑا برا ہویا کردا ہے، او دی اخیر بڑی ماڑی ہویا کردی ہے۔ پوچھیں گا دلیل کی ہے؟ اللہ اکبر، اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ اکبر، اللہ حضرت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ اکبر، حضرت لوط علیہ الصلوۃ والسلام دی قوم دا ذکر میں تیرے سامنے کرنا جا رہا ہوں۔ اللہ رب العزت دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، حضرت لوط علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دے بتیجے نے، انہاں دے بھائی حران بن تارخ انہاں دے بیٹے نے،
پوری قوم چو حضرت ابراہیم علیہ السلام تے انہاں دی بیوی سارا تے بھتیجے حضرت لوط ایمان لے کے آئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت لوط علیہ السلام نو صدوم بستی دی طرف بھیج دیتا ہے۔ اے بستی جناب مرکزی مقام دی حیثیت رکھ دیئے، اے دے قرب و جوار بھی کو 4-5 بستیاں پائیاں جاندیاں نے۔ اللہ اکبر، جنہاں نو قرآن نے متفقات آکھے ہے۔ اللہ اکبر، اللہ متفقات یعنی الٹائیاں گئیاں بستیاں۔ اللہ اکبر اللہ۔ حضرت لوط علیہ السلام دی قوم اندر 3 گناہ پائے جاندے سن۔ 3 گناہ قوم کیتا کر دی۔ پہلے نمبر تے اے قوم مجموعی طور تے اغلام بازی تے جناب لڑکیاں دے نال بد فعلی کیتا کر دی۔ کچھ لوگ کہندے نے لوتی فعل، حضرت لوط علیہ السلام دا نام لے کے گل کرنا ویسے بھی جائز نہیں ہے۔ اللہ اکبر اللہ۔ اے جناب لڑکیاں دے نال بد فعلی کرم دے عادی سن۔ اللہ اکبر اللہ۔ دوسرے نمبر تے اللہ اکبر اللہ، اے جناب مسافرہ کو لو مال وغیرہ لٹیا کر دیتے، ہڑپ کر لیا کر دے سن، اور سرے عام بد فعلی کیتا کر دے سن، چھپ چھپا کے نہیں، سرے عام کیتا کر دے سن۔ اے 3 گناہ انہاں دے اندر پائے جاندے سن۔ حضرت لوط علیہ السلام دی قوم، اللہ اکبر، حضرت لوط علیہ السلام فرماندے نے میری یہ قوم اے کام چھڑ دے، اے کام اللہ بھی ناراضگی والے جے، مگر قوم ساریاں حداں پھلانگ چکی ہے۔ اللہ اکبر اللہ۔ غور کریوں سونیا، توجہ کرینا۔ صدوم بستی تے دے آس پاس دا سارا علاقہ بڑا ہی زرخیز علاقہ ہے۔ اے لوگ بڑے خوشحال رہندے نے، کھان پین دی فکر ہی کوئی نہیں، زرخیز علاقہ ہے، ہر چیز وادو مل دی پئی ہے، اپنی اوقات نو بھول گئے نے۔ جی میں آج لوگ کہندے نے لو جی بڑا گنہگار تے بڑا سیاکار تے رب نو ناراض کرن والا ہے، پر جناب رب نے دولتاں بھی بڑیاں دتیاں ہویاں نے۔ میرے ویرے دا مطلب اے نہیں ہے کہ وہ گناہگار ہے تے رب دے تے راضی، بلکہ عرصہ والے رب نے انہوں ڈھل دیتی ہوئی ہے۔ جدو رب دی گرفت اندر آئے گا تے دنیا لی مثال بن جائے گی، پر دعا کریا کر اللہ خاتمہ بالایمان فرما دے وے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ حضرت لوط علیہ السلام گھر اندر بیٹھے ہوئے نے۔ اللہ رب العزت دا قرآن سورہ ہود فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بالبشرى قالوا سلام قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط۔ حضرت حود ابراہیم علیہ السلام تشریف فرمانے، حضرت جبرائیل علیہ السلام، حضرت میکائیل تے حضرت اسرافیل، انہاں تینوں اللہ رب العزت نے انسانی شکل دے کر کے حضرت ابراہیم علیہ السلام دے گھر اندر بھیجے ہے۔ انج حضرت ابراہیم بڑے مہمان نواز نے، انج 3 مہمان سامنے آئے نے، انہاں نو بٹھایا تے جلدی دے نال چلے جاندے نے۔ ایک بچڑا ذبح کیتے تے انہوں تیار کر کے پکا کے تے لے آ کے مہماناں دے سامنے رکھے ہے۔ فرمایا لو جی کھا لو۔ اللہ دا قرآن کہندا ہے فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ۔ حضرت ابراہیم علیہ السلام ویندے نے مہمان تے کھانے نو ہاتھ ہی نہیں لا رہے تے ڈر جاندے نے، پریشان ہو جاندے نے، کی گل بن گئی ہے۔ اللہ اکبر لاگو فرشتے کہندے نے قالو لا تخف، ابراہیم پریشان ہون دی لوڑ نہیں ہے، انا ارسلنا الى قوم لوط، اسی لوط علیہ السلام دی قوم وال بھیجے گئے ہیں۔ حضرت سارا کول کھڑیاں ہوئیاں نے تے فرشتہ کہن لگا حضرت اللہ رب العزت نے کہا میرے ابراہیم نو پیغام دے وہ کہ اللہ پاک تہانوں اسحاق بیٹا عطا فرمائے گا۔
جدوں حضرت جبرائیل نے گل کی تھی نا تے بی بی سارا کول کھڑیاں ہس پیندیاں نے کہہ لگیاں میں بڑھاپے دی عمر اندر ابراہیم دیاں ہڈیاں چو گودا مکدا جا رہے ہے تے اسحاق کتھوں پیدا ہوئے گا۔ حضرت جبرائیل فرماندے نے بی بی تو کلے اسحاق دی گل کرنی ہے، رب اسحاق تو بعد یعقوب بھی عطا فرمائے گا۔ اللہ اکبر، اللہ دوواں بیٹیاں دی بیٹے تے پوتے دی اللہ نے پیدر پہ بشارت دے چھڑیے۔ اللہ اکبر، اللہ خیر اے معاملہ ہے تو حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگے جی اسی قوم لوط والا آئے ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے اللہ اکبر ابھی قوم لوط وال کی لین چلے ہو؟ کہن لگے جسی انہاں واسطے عذاب بن کے آئے ہاں۔ اللہ اکبر، حضرت ابراہیم انہاں نال جھگڑن لگ پیندے نے، کیوں؟ اللہ دا قرآن کہندا ہے اِنَّا ابراہیم لحلیم اواہ منیب، میرا ابراہیم بڑا ہی نرم دل بندہ ہے۔ جدو انہیں سنیا میرے بھتیجے دی قوم تے عذاب آن والا ہے تے فرشتیاں نال جھگڑنا شروع کر دیتے ہیں۔ فرشتے کہندے نے یا ابراہیم آرز عن ھذا انہ قد جاء امر ربک وانہم آتیہم عذاب غیر مردود۔ اللہ اکبر، اللہ کہن لگے ابراہیم جی تسی ان خاموش ہو جاؤ نا، تسی اس معاملے دے اندر گل نہ کرو، ان اس قوم تے عذاب آن والا ہے تے عرشاں والے رب نے مسمم ارادہ کر لے ہے تے عذاب ہن ٹلن والا نہیں جے۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام انی گل کر کے اللہ اکبر سن کے خاموش ہو جاندے نے۔ وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا لُوطًا، حضرت لوط علیہ السلام دی قوم دے اندر جس وقت اے فرشتے پہنچے نا اللہ اکبر اللہ تے وَجَاءَهُ قَوْمُهُ، حضرت لوط علیہ السلام دی قوم نے ویکھیا بڑے سونے نوجوان نے تے نبی لوط دے گھر مہمان بن کے آئے نے۔ اللہ اکبر اللہ تے حضرت لوط علیہ السلام دے انج مکان دا گہراؤ کر لیندے نے، حضرت لوط علیہ السلام دے مکان نو گھیر لیندے نے، کوئی دروازہ کھڑکائی جا رہے ہے تے کوئی دیوار پھلانگنی چاہ رہے ہے۔ اللہ اکبر حضرت لوط علیہ السلام فرماندے نے قال یا قوم ہؤلاء بناتی ہن اطہر لکم فاتقوا اللہ ولا تخزون فی ضیفی الیس منکم رجل رشید۔ حضرت لوط علیہ السلام فرماندے نے اللہ کو لو ڈرو، اوے اللہ کو لو ڈرو، اے آ میری قوم دیاں بیٹیاں جیڑیاں تہاڈیاں بیویاں نے تسی انہاں نو اپنے گھراں دے اندر لے کے جاؤ۔ اللہ اکبر، تسی انہاں نو چھڈ کے مرداں تو اپنی حاجت کیوں پوری کر دے ہو؟ کیوں تسی اللہ دے عذاب نو دعوت دیندے ہو؟ تے تسی میرے مہماناں دے سامنے مینوں ایویں ذلیل نہ کرو، مینوں ایویں پریشان نہ کرو، غم زدہ نہ کرو۔ اللہ اکبر، الیس منکم رجل رشید، کیا تہاڈے وچوں کوئی بندہ بھی سمجھدار بندہ نہیں ہے؟ اللہ اکبر، غور کریوں سونیا ویرا توجہ کرینا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ اکبر، میرے تیرے معاشرے دے اندر اللہ اکبر قوم بیرا روی دا شکار ہوندی آ رہی ہے۔ اللہ اکبر، اللہ اے حضرت لوط علیہ السلام دی قوم دے اندر جو فعل پایا جا رہے ہیں، اللہ اکبر، اللہ فرشتے کی کہندے نے حضرت لوط علیہ السلام پریشان ہو گئے۔ اللہ دا قرآن کی کہندے حضرت لوط علیہ السلام فرمان
फरमांदे ने काला लौ अन्ना ली बिकुवतुन काला लौ अन्ना ली बिकुवतुन। हज़रत लूत अलैहिस्सलाम फरमांदे ने हाय काश मेरे कोल कुछ पावर हुंदी, काश मेरे हाथ अंदर कोई ताकत हुंदी। अल्लाहु अकबर ला मालूम हुंदा हक बात कहन वाले हमेशा कमजोर ही आए ने। अरशां वाले रब दी ताकत ही भरोसा करना पैंदा है। इंसानियत हमेशा ही फरामोश कर दी आई है हक वाले अनु। हज़रत लूत अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाहु अकबर ला काला लौ अन्ना ली बिकुम कुव्वतन औ आवी इला रुकनिर शदीद। काश मेरे कोल कोई ताकतवर इंसान हुंदा या मेरे कोल कोई ऐसा जत्था मौजूद हुंदा जिन्हां दे सिर ते मैं तुहाडे नाल जनाब टक्कर लैंदा। हज़रत लूत अलैहिस्सलाम ने अल्लाहु अकबर अल्लाह परेशानी दा इजहार फरमाया ना। फरिश्ते कहंदे ने कालू या लूत कालू या लूत इन्ना रुसुल रब्बिका लन यसिलु इलैका। हज़रत लूत अलैहिस्सलाम नु फरिश्ते कहन लगे नबी लूत परेशान होने की लोड़ कोई नहीं, असी इंसान नहीं हाँ, असी अरशां वाले रब दे भेजे हुए फरिश्ते हाँ, ये साडे करीब नहीं आ सकते। हज़रत जनाब जिब्राईल अलैहिस्सलाम ने वेख्या ना अल्लाहु अकबर लोग दीवार फलां के अंदर आने चाहते ने। मैं अज ही तफसीर अंदर पढ़ रहा था। हज़रत जिब्राईल ने अपने परां दी फड़फड़ाहट की है, थोड़े जे पर हटाए ने अल्लाहु अकबर लाए नस जाते ने दौड़ जाते ने। हज़रत लूत अलैहिस्सलाम दे मकान दा घेरा इन्हां ने छोड़ दिता है। हज़रत जिब्राईल फरमान लगे नबी लूत परेशान नहीं होना, असी फरिश्ते हैं इंसान नहीं, असी आप ही मुक लांगे। अल्लाहु अकबर हुण तुहाडे वास्ते की हुक्म है, तुसी अपने साथियां नूं नाल लै करके सदूम बस्ती दे बाहर चले जाओ, अपनी बीवी नूं नाल नहीं लैके जाना। हज़रत लूत अलैहिस्सलाम दी बीवी ओ बीवी है जिन्हें हज़रत लूत अलैहिस्सलाम दी गल नहीं मन्नी बल्कि कौम दे नाल खयानत करने वाली है। जदों ये मेहमान घर अंदर आए ने इसे बीवी ने बाहर जाके लोगों नूं दसे है ओए आओ नबी लूत दे घर अंदर कोई नौजवान आए ने ते बड़े सोहने नौजवान आए ने। फरिश्ते कहन लगे हज़रत जी तुसी अपनी बीवी नूं नाल नहीं लैके जाना। अल्लाहु अकबर शाम दे अंधेरे दा इंतजार होया। हज़रत लूत अलैहिस्सलाम अपनी कौम नूं लै करके अल्लाहु अकबर इस बस्ती चो बाहर निकल गए ने। अल्लाहु अकबर रब्बुल इज्जत दा कुरान बोले अलैसा सुबह बिकरीब। जदों सुबह दे करीब होया है ना पलम्मा जा अमरना जअलना आलियाहा साफिलहा वमतरना अलैहा हिजारतन मिन सिज्जिलिन मंजूद मुसव्वमतन इंदा रब्बिका वमा हिया मिनज़्ज़ालिमीन बिबईद। सुबह दिन चढ़न दियां तैयारियां ने, ये अपने घरां दे अंदर सुते हुए ने। अल्लाहु अकबर अल्लाह सुबह सुबह दा वक़्त अजे बेदार नहीं होए नींद तो। अरशां वाले रब ने फरिश्तियां नूं हुक्म दिता मेरे फरिश्तियो इस ज़मीन दा टुकड़ा उठा लो, इस ज़मीन दा टुकड़ा उठा के अद आसमान तो लजा के उल्टा करके सुट दिओ। तारीखां वाले तफसीरां वाले लिखे अज भी बहेरा मुर्दा उसनूं कहा जांदा है। अल्लाहु अकबर ला
بحیرہ لوت بھی کیا جاندہ ہے، جس جگہ تے 5 بستیاں سن۔ اللہ اکبر، جدو آدھ آسمان تو لے جا کے اللہ رب العزت نے حکم دیتا ہے انہاں زمین بوس کر دے او سٹ دیتا جائے۔ اوپروں فرمایا کھنگر نکیلے پتھر انہاں دی بارش کیتی گئی، ہر پتھر دے اوپر نام لکھیا مسومات۔ اللہ فرماندے نے اساں ہر بندے دا نام لکھیا اس پتھر دے، جس بندے دا نام لکھیا پتھر او دے پہ جا کے وجد ہے۔ اللہ اکبر، انی سختی دے نال پتھر زمین دے اوپر انہاں لوگاں تے وجے، او 5 دیاں 5 بستیاں آج تاریخ نوٹ کر دیئے کہ 400 کلومیٹر زیر زمین چلیاں گئیاں نے۔ 400 کلومیٹر زیر زمین چلیاں گئیاں، او 5 دیاں 5 بستیاں۔ پھر اللہ رب العزت نے گندک دی بارش کی تھی انہاں لوگاں دے اوپر۔ آج بھی اس بحیرہ دے اندر دیکھو، سمندر دے اندر کوئی جاندار شے زندہ نہیں رہندی، پانی اتنا کوڑا ہے اس سمندر دا، کوئی جاندار چیز اس سمندر اندر موجود نہیں رہندی، اور او دے وچوں دھواں اٹھدا پیا جویں تذاب دے وچوں دھواں نکلدا ہے۔ اللہ اکبر، اللہ ایسا عذاب اس قوم تے آیا۔ سب تو پہلے جنہاں نے ٹرانسجینڈ بل پاس کیتا سی اپنے معاشرے دے اندر، جڑا اج ملک پاکستان دی اسمبلی چو بل پاس ہویا ہے، اے پہلا بل پاس کیتا سی انہاں لوگاں نے۔ اللہ اکبر، اللہ جدی وجہ کر کے رب دے عذاب دے اندر گرفتار ہوئے۔ غور کیجئے ذرا، توجہ کرنا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ اکبر فرمایا لوگوں نبی لوت دی قوم تے عذاب آیا۔ اللہ اکبر، وجہ کی سی؟ انہاں لوگاں نے بھی جناب ہو جائے معاملات اختیار کر لے سن، مرد مرد دے نال منہ کالا کری جاندہ ہے۔ اللہ اکبر، غور کریو میرے اویر، توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ 19 سکاں جڑیاں میں آپ پڑھیاں نے اس بل دیاں۔ اللہ اکبر، جنہ دے اندر ساریاں چیزاں پائیاں جاندیاں نے کہ مرد نادرہ دے دفتر اندر چلا جائے، اوتے حلفیہ بیان دے وے، اوتے ڈاکٹر دے جناب کسے سرٹیفکیٹ دی لوڑ نہیں، میڈیکل دی لوڑ کوئی نہیں، جا کے حلفیہ بیان دے وے کہ میں عورتاں، او عورت دا شناختی کارڈ جاری کر دے گی۔ اللہ اکبر، نادرہ تحقیق بھی نہیں کرے گی، انہوں عورتاں دی صاف اندر کھڑیاں کر دیں گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنیے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں جیڑا مرد عورتاں دی مشابت کر دے، میرے نبی فرمان دینے او دیتے اللہ دیاں لانتاں برس دیا نے، اور فرمایا جیڑی عورت مردان دی مشابت اختیار کر دیئے، فرمایا اس تے بھی اللہ دیاں لانتاں برس دیا نے۔ نام لیا گیا مخنساں دا، مخنس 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 خسرے نو کہندے نے عربی دے اندر۔ اللہ اکبر، اللہ اور ایک نمی جنس نہیں جے بلکہ انسان ہی نے، جی میں ایک اکھاں تو نبینہ انسان معذور ہوں ہے۔ اللہ اکبر، کنا تو بہر ہے وہ بھی تے انسان ہے مگر وہ معذور ہے، جدا ہاتھ کوئی نہیں پیر کوئی نہیں ہے تے انسان ہے مگر وہ معذور ہے۔ ایویں اے بھی انسان نے پر ہے معذور نے، ایک وکھری جنس نہیں ہے، انہاں دا بھی ایک عذر ہے جدی وجہ کر کے انہاں نو معذور کیا جاندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے دور اندر بھی مخنس ہے سن۔ پاک پیغمبر علیہ السلام دا شہر مدینہ، محبوب کائنات آقا علیہ السلام دا صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ تشریف فرمانے، ایک مخنس ہوندہ ہے۔ اللہ اکبر، تے آکے کہنے لگا عبد الرحمن جدو تسی طائف فتح کرو گے نا، میں نو دسیا جے طائف دا ایک سردار غیلان نامی بندہ ہے۔ اللہ اکبر، اللہ او دی بیٹی جیڑی ہے او بڑی خوبصورت ہے، انہیں روایت کی بیان کر دے۔ اللہ اکبر، اللہ کہنے لگا جدو جاندی ہے تے 8 وٹ دے جسم تے پیندے نے، جدو اوندی ہے تے 4 وٹ جسم تے پیندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو دسیا میرے مصطفیٰ دے صحابی نے، قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے الفاظ زبان چو نکلے، فرمایا خبردار اج تو بعد خسرے تہاڈے گھراں وچ نہ آیا کرن۔ روک دیتا میرے مصطفیٰ نے۔ اوہ قاری صاحب اے اوتر نکھوتر ہوندے نے،
کیوں انہاں دیاں بددعاواں لئیے؟ اوہ ایڈے بنے شاہ دے پوترے ہونا تے کیڑی گل سی؟ اللہ اکبر، اللہ اساں انہاں نوں مقدس بنایا ہویا معاشرے دے اندر. وہ ساڑیاں بیبیاں کول بیٹھے رہندے نے، کوئی پرواہ نہیں، کوئی انہاں دروازہ نہیں کھڑکانا، سیدھے اندر لگ گئے، کوئی نہیں خسرائیے نا. انہاں دے اندر بھی مرد دی کیٹاگری موجود ہے، مرد بھی مخنث ہوندا ہے، عورت بھی مخنث ہوندی ہے. اللہ اکبر اللہ، جی میں مرد دے حقوق مرد نو مل دینے ایویں اس مرد مخنث نو بھی ملنے چاہی دینے. جی میں عورت دے حقوق عورت نو مل دینے ایویں عورت دے حقوق مخنث عورت نو بھی ملنے چاہی دینے. اللہ اکبر، اساں انہوں تیجی مخلوق بنا کے مقدس ہستیاں بنا کے پیش کیتا ہے اور معاشرے دے اندر اسی بدماشی دا رستہ کھول دیتا ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خبردار، اج تو بعد ایک خسرے تو اڈے گھراں دے اندر نہ آیا کرن. کیوں؟ فرمایا ایتھے تو اڈیاں بی عورتاں دے کول آ کے بہندے نے تے باہر حسن و جمال لوگاں اگے بیان کردے نے، باہر جا کے تو اڈیاں خوبیاں خامیاں بیان کردے نے. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے. اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کوئی مرد کسے عورت نال علیحدگی اختیار نہ کرے. میرے نبی فرماندے نے او دے اندر تیسرا شیطان ہوئے گا جڑا انہاں نوں برائی تے آمادہ کرے گا. فرمایا تیسرا شیطان ہوئے گا. اللہ اکبر اللہ، اتھے جی شناختی کارڈ بنوا لیا مرد نے، اوپر عورت لکھوا لی. او عورتاں والے واش روم چے پھرے انہوں کوئی پرواہ نہیں، حمام چے پھرے کوئی پرواہ نہیں، عورتاں والی سائڈ تے سفر کرے انہوں کوئی پرواہ نہیں. کیوں؟ اے بل جو پاس ہو گیا بغیرتی دا، اے دے تحت انہوں اجازت مل گئی ہے حکومت پاکستان کو لوں. اللہ اکبر، غور کر سونے ویرا توجہ کرنا. اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بغیرتی دا چور دروازے دے سارے بند کر دیتے نے. اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے اے مرد و عورت دے اختلاط تو منع فرما دیتے. اللہ اکبر اللہ، میرے ویر غور کرنا، میرا توجہ کرنا. اج کرسی دے بل بوتے دے اللہ دے قرآن دی آیتاں دی مخالفت کیتی جا رہی ہے. اللہ دی قسمیں او باویں نون لیگ دی حکومت کیوں نہیں، او پی ٹی آئی دی حکومت کیوں نہیں، او پیپل پارٹی یا مخلوط حکومت بھی کیوں نہیں. اللہ دی قسمیں جیڑا رب دے قرآن نبی دے فرمان دے مقابلے تے آئے گا اسی روکاں گے ٹوکاں گے. اگر باز نہ آئے تو ملک پاکستان دے چوکاں دے نہ دی منجی بھی ٹھوکاں گے انشاءاللہ. کیوں بھی ساتھ دیو گے؟ اگر علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی سانو اس دے خلاف آواز اٹھان واسطے بلان تے ساتھ دیو گے نا انشاءاللہ. اللہ اکبر، غور کرنا میرے ویر، توجہ کرنا. اللہ دا قرآن کہندا ہے ان الذین یحبون ان تشیع الفاحشہ والذین آمنوا لهم عذاب شدید فی دنیا والآخرہ. فرمایا لوگوں کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا جڑے لوگ ایمان والیاں دے اندر بے حیائی تے فحاشی نو پھیلانا پسند کر دینے، اللہ فرماندے نے لہم عذاب شدید، لہم عذاب شدید فی الدنیا والآخرہ. اللہ فرماندے نے دنیا آخرت دے اندر اللہ فرماندے میں انہاں واسطے بڑا سخت عذاب تیار کیتا ہویا ہے. اللہ اکبر، غور کریوں سونیاں ویرا، توجہ کرنا. میرے تیرے معاشرے دے اندر بے حیائی دا فقدان نظر آ رہے ہیں. میرے تیرے معاشرے دے اندر فحاشی تے عریانی عروج تے جا رہی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں پتہ ہے جو گلاں کیتیاں نے بڑے اجے جناب انہاں نوں غلط رنگ ملنے نے. اللہ اکبر، مگر کوئی پرواہ نہیں. کیوں؟ میرے نبی نے فرمایا سے ایک بار ایسا بھی وقت آئے گا میری امت حق بات کہنا انج ہوئے گا جی میں اگ دا انگیارا اپنے ہاتھ تے رکھنا ہے، جی میں او بندہ برداشت نہیں کر سکدا میں حق بات کہنی بھی برداشت نہیں ہوئے گی. اللہ اکبر، غور کر سونے ذرا توجہ کرنا. اللہ اکبر، مگر اللہ دی قسم جان عرشاں والے رب نے دیتی ہے تے او دے واسطے
واسطے وقف کر چھڑی ہے، جان دی ہوئی اسی کی تھی۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے زبان میری، اظہار تو کر جائے گا جب ٹپکے گا لہو میرا۔ اللہ فرمان دینے وہ وزیر اعظم کیوں نہیں، وہ باویں ایم پی ایم این کیوں نہیں، وہ کسی صوبے دا وزیر اعلیٰ کیوں نہیں، اللہ فرمان دینے اللہم عذاب شدید۔ ایتھے بھاویں لوگوں نو چڑھ چڑھ کے سلام کرنے والے نے فرمایا اللہم عذاب شدید فی الدنیا والآخرہ۔ اللہ فرمان دینے میں دنیا تے بھی تے کل قیامت والے دن بھی اس بندے تے اپنے عذاب دا کوڑا برساواں گا۔ جیڑا بے حیائی دا دل دادا ہے، فحاشی دا دل دادا ہے، اوے نوجوانوں اللہ اکبر، اللہ اپنی خلوتاں برباد کرنے والوں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی لوگ تہامہ پہاڑاں بھی طرح نیکیاں لے کے آن گے مگر انج اڑا دیتیاں جان گیاں جمیں تمبی ہوئی روئی اڑا دیتی جان دیئے۔ محبوب سونے جرم کیا؟ فرمایا جدوں لوگاں تو علیحدہ ہوں دینے وہ تو رب رسول دیاں نافرمانیاں کر دینے، تو سمجھنا میرا پیو نہیں ویندہ، میری ماں نہیں ویندی، میرے پائی نہیں ویندے، میں کلہ بے کے جناب بے حیائی تے مبنی ویڈیو ویکھ رہے ہیں، میں کلہ بے کے فحاشی تے اریانی دے پروگرام دیکھ رہے ہیں۔ میرے ویر او عرشاں والا رب موجود ہے جیڑا کالی رات دے کالے اندھیرے دی اندر کالے پتھر دی اوپر چلن والی کالی کیڑی دیاں ٹوراں نو بھی جاندہ ہے، او دے کو لو سی نہیں چھپ سکدے، ہر شے میرے تیرے سامنے آ جانی ہے۔ دن دے اجالے دی اندر، رات دی اندھیرے دی اندر جو جو کاروائیاں کیتیاں سب سامنے آ جان گیاں، زبان بند کر دیتی جائے گی۔ آج جڑی زبان ایمیں بول دیئے اگلے نو بولن دا موقع نہیں دین دی، جھوٹ نو سچ بنا کے پیش کر دین دیئے۔ فرمایا ایک وقت آن والا جے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا منہ بند کر دیتا جائے گا، اس زبان بند کر دیتی جائے گی۔ فرمایا اتے ہاتھ بولن گے، پیر بولن گے، انسان دے عذاب بول کے دسن گے، زمین دے ٹکڑے بول کے گواہی دین گے۔ اس وقت دی ندامت تے پریشانی نہ لو، آج وقت عرشاں والے رب نو منا لو، اللہ رب العزت اس دنیا تے بھی عزت دے دے گا، اگلے جہان اندر بھی۔ خالق کائنات کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میری کوئی بات کسی نو کڑوی کسیری لگی ہے اللہ دی رضا واسطے معاف جے، مگر میں بطور اصلاح بات کیتی ہے، اللہ خالق کائنات کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ وما توفیقی الا باللہ۔